اکھاں دے اندر آنسو آ گئے. میرے مصطفیٰ روئی جا رہے ہیں, میری سرکار اتنا روئے نے. عثمان میں کہانی قصہ نہیں سنایا, ترمذی شریف کے اندر حدیث پاک موجود ہے. میری سرکار بابے دے دکھڑے سن کے اتنا روئے نے, میرے مصطفیٰ اتنا روئے نے. سرکار کی داڑھی مبارک تر ہو گئی ہے. سرکار اپنی مسند تو اٹھے نے. میری سرکار نے اس نوجوان کو مخاطب فرمایا, میری سرکار نے جملہ ارشاد فرمایا, یار اپنی ہر امت جوان دے متھے دا جھومر بن گیا. میری سرکار نے فرمایا انتا ومالک لیبیکا. میری سرکار نے فرمایا جویں تو اپنے باپ دا ہے, ایویں تیرا مال بھی تیرے باپ دا ہے, ایویں تیرے پیسے بھی تیرے باپ دے نے. جتھے مرضی خرچ کرے, جوانا تو پوچھن دا حق